اللہ اس واسطے قرآن کی اعلان فرمائے یہ نہ بھولا رہا میں، کیونکہ آج کل فائزین ایسے آگے جڑے مفت جنت یا ٹکٹا بتے دے پتہ نہیں آپ ویسے یا نہ ویسے تے کو جنت پہنچا دے تو کیسی جنت ہے وہ جی بیٹھ رہے ہیں کمیٹ کی دکھار جن دے بچڑے حسن دے حسین جیسے ہوئے، جن دی زوجہ بطول جیسی ہوئے، جن دا بھرا مصطفیٰ جیسا ہوئے، جن دا شاگرد جبرائیل جیسا ہوئے، ہیں وہ 5 وقت نماز ہی پڑھ گئے، تہجد ہی پڑھ گئے، بستر انہاں لپیٹا ہوا نظر آندے نہ امیر المومنین علی ابن ابی طالب سی جو جنہاں دے بیٹے دی جگیر جنت ہے۔ آپ ایڈا بڑا اللہ نے عزت والا آدمی بنائے جو اونٹ بیٹا آدھے میں تو ہوا پیغمبر میرا قصیدہ پڑھ گئے یا علی انت قسیم الجنت والنار معاشر دلیوں سی لوگ اکثر ایسا جنت جو بنیو جہنم کل بچو اللہ ایک ممبر لے سی اوندے تے تے علی کو بھی لے سی جنت یا ٹکٹے ہی توڑے سے جہنم دے پروانے بھی یہ فیصلے تیرے ہو سے ایڈا بڑا عادل امام 1000 رکعت نماز پڑھ دے اندے ویڑے دے وچوں 1000 رکعت نماز نافلہ دے تکبیراں دی آواز بلند تھی دیئے کیا او علی جڑا ایڈا عاشق نماز ہے وہ بے نمازی کو اکسی آتا ہے جنت بھیجا بھئی ایک انسان پتہ نہیں کس انداز نال اپنے آپ کو تسلی دیتی ہے، کس انداز نال زندگی گزارنا چاہتا ہے، یعنی کہ جیدہ امام اتنی نماز نال محبت رکھتا ہوئے بھلا مومن کو کتنا نمازی ہونا چاہیے ہے کہ عمر بالمعروف دی محفل ہے بھئی دیکھو جیندے بیٹے عرفان بھئی حسنین شریفین جیسے ہوئے تے وہ گودج بیٹھے ہوئے اچانک ایک پھٹی ہوئے کپڑے آلہ دین دیکھتا سی جیندے پیران دے بھی جھوٹی نہ ہوئے ہے تیری زبان ہی بیٹھا آدھا ہر کوئی ہوندے کو نفرت کر رہے ہوئے لیکن علی مولا دی ہوندے تے پوے نگاہ کہ اندے سایہ اندے تے باپ دے اٹھ گئے اے یتیم ہے اس موضع دے وچ علاقے دے وچ بستی دے وچ تے گلیاں دے وچ علی اپنے جنت سرداراں بیٹیاں کو آکھے میں علی برداشت نہیں کر سکتا جو علی دے سامنے ایک ایسا چھوٹا جڑا بچہ آوے جن سر تے اندے باپ دا سایہ نہ ہوئے میرے بچڑے میری گود کو چھوڑو میرا دل چاہتا ہے جڑا رو دا ودا ہے وہی گود میں ہوں کو بلاواں ودوں پھٹے ہوئے کپڑے ہیں جن پیراں دے اتنا گرد و غبار علی چھڑ کے رہی او کو اپنی جھولی بلاوے فقط نہ اندے سر دے اتے شفقت ہاتھ پھیرے فقط شفقت ہاتھ نہ پھیرے دیکھ کے آکے جلدی کرو اے میرے غلاموں کھانا پیش کرو آج میں علی اپنے اللہ کو منے دا میں چاہنا میرا رب میرے تے زیادہ خوش ہو بنجے او کو جھولی بلا کے رہی تے لک میں توڑ کے جڑا علی کھواوے تے لوگ آکر یا علی تو اللہ لباس میلا ہوئے سی تے مولا غضب ناک ہو کے فرمامن اے بدبخت آج میرے تے رب راضی ہے جو میں یتیم نال محبت بیٹھا کریں تھا کیا تیری تے میری موضوع ہیں تیری تے میری زندگی تیری تے میری جوانی ای کیا عادات و خصلات ہیں تاکہ تو تے میں عادی ہیں شاید جو کوئی نہیں